جب حشر دے میدان دے اندر ٹر جا جڑا دل چنگا لگدا ہے نا جڑا ایمان لے کے آئے تے گناہگار جا اوندا ہاتھ پکڑ تے جنت دے اندر انہوں نال لے جا اے ایک عالم جنہیں نبی پاک علیہ السلام دی غلامی کی تھی پھر نبی پاک علیہ السلام دے غلامہ دے غلامی کی تھی اس عالم کا اے عالم ہے کہ اللہ جل شانہ نے عزت و عظمت اتنی بخشی ہے کہ چاہے